شہد دے نال وی مٹھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، الحمدللہ ساڈی، میری فیورٹ ڈش جیہڑی اوہ تیار ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے صبح the time آ تے دوسرا فجر دا، تے نماز، عمران مسجد گئے نماز پڑھن واسطے، تے اسیں ہن، میں گھر پڑھن لگی آں میں۔ ہو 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 ہو، بڑی ٹھنڈ ہے تے ماشاءاللہ نماز پڑھن توں بعد جیہڑا ہے نا، دھند وی بڑی ہے، شاید تہانوں نظر آ رہی ہووے۔ تے بیگم نے تاں ہلکی پھلکی واک کرنی ہوندی ہے، نال ٹھنڈ وچ باہر مینوں وی آنا پیندا۔ میرے لئی ضروری ہے نا، ڈاکٹر نے خاص طور کہیا کہ واک کریا۔ ڈاکٹر تاں کہیا، لیکن تھوڑی اوتھے گلی چ کر لیا کر نماز پڑھ کے، ایتھے باہر فصلاں دے وچ بہت ہی ٹھنڈ لگدی ہے بی بی۔ لگدی تاں ہیگی آ، فریش تازہ ہوا ہوندی ہے۔ فریش تازہ ہوا۔ تے بڑی بڑی فریش توں تازہ ہوا کھانی۔ آ فریش مٹی ہے، ایہہ وی کھا لا۔ آ رات نوں پانی لگا، آ وی کھا لا۔ ہاں۔ دیکھو ماشاءاللہ سورج کنا پیارا لگ رہیا، کنا پیارا لگ رہیا، دل کر رہیا تے بندہ دیکھدا ہی رہ جاوے۔ آ کردے نا گنے دے کماد دے کول آ گئے آں، ہن دل کر رہیا کہ ٹھنڈا ٹھنڈا گنا چوپیے تے مزے نال۔ آئے ہائے عمران، چوپیے؟ ہاں، گنا تاں ویسے ہیگا وا، چل میں لے آؤنا وا، توں آپ پھڑ۔ گنے لبھ گئے گنے، ہیں؟ صبح صبح ٹھنڈے ٹھنڈے گنے، ٹھنڈے گنے۔ وڈے نہیں سی ہیگے، چھوٹے ہیگے سی، فیر میں توڑ دتے، ہیں؟ صحیح۔ ہتھ وی گندے۔ چلو، ملیا تے سہی۔ ہتھ وی گندے ہو گئے۔ کوئی نہیں، دھونے آں، گنا کھانے آں۔ چل۔ شہد دے نال وی مٹھا۔ لو جی، ہن عمران وی گنا چوپن ڈئے۔ آ دے گنا تینوں چھلنا نہیں آندا، ایداں چھلی دا۔ لو جی، واک وی ہو گئی، گنا وی میں چوپ لیا، میرا اینڈ رہ گیا۔ تے ہن اسیں گھر نوں چلدے آں۔ چلھا نا بہت کالا وی ہو گیا سی، نال میرے کول چاہ ڈول گئی سی، اس واسطے نا فیر میں پوچھا لایا، میں کہیا لا دینی آں، فیر سوہنا بنوں گا۔ واہوا چر ہی ہو گیا سی، پوچھا ہی نہیں لایا۔ آ دیکھو پوچھا لایا، ہجے وی کالا نظر آ رہیا۔ پتہ وی ہیگا، میں دسیا وی ہویا ہیگا کہ تیری ایج زیادہ تے تیری شادی پہلی ہے یا دوسری ہے۔ ہاں، میں دوسری شادی کیتی، دوسری ہے مقدس نال میری شادی۔ نہیں جی، تیسری، چوتھی، پنجویں، چھیویں۔ نہیں، نہیں، میرے نال ہی ہے دوسری شادی۔ تے کچھ گھر دے معاملات ایداں دے ہوندے آ کہ نہیں وی رہ ہوندا، تے اس لئی علیحدگی ہو گئی سیگی۔ عمران دے پہلے چار بچے آ تے بیوی نال علیحدگی ہو گئی سی، اس واسطے اوہناں دی وجہ توں مینوں کدی مشکل نہیں ہوئی ہیگی تے نہ ہی کدی پریشانی ہوئی۔ عمران نے میری ہر خواہش پوری کیتی ہے، یعنی کہ مینوں ہر طرح خوش رکھن دی کوشش کیتی۔ باقی میں بیمار وی رہندی آں نا، تاں وی میری جو سمجھ لو کہ خدمت وی کردے آ۔ باقی اس توں علاوہ کہ اوہ بچے ہیگے میرے، دو بیٹیاں ہیگیاں، دو بیٹے نیں۔ اوہ بس زندگی دے انسان کچھ لمحات یا کچھ واقعات ایسے ہوندے نیں کہ انسان دی مجبوری ہو جاندی ہے علیحدگی۔ ایہہ علیحدگیاں شروع توں چلدیاں آ رہیاں، تہانوں پتہ وا۔ باقی خرچہ مرچہ جیہڑا ہیگا اوہ میں بھیجدا رہنا۔ جدوں حالات اچھے سی، اچھا خرچہ بھیجدا سی۔ اج کل حالات تھوڑے ڈاؤن نیں تے کدی بھیج دینا، کدی نہیں وی بھیج سکدا۔ تے الحمدللہ محنت کر رہے آں، انشاءاللہ جدوں اللہ تعالیٰ کامیاب کرے گا تے فیر انشاءاللہ تعالیٰ خرچہ وی بھیجاں گے، تسی وی دیکھو گے معاملات انشاءاللہ سدھے ہوندے۔ محنت ساڈی آ، سپورٹ ساڈے بھین بھراواں دی آ تے اللہ تعالیٰ نے سانوں کامیابی دینی آ انشاءاللہ۔ میں تے چٹنی کٹدے کٹدے نا بیٹھ بیٹھ کے تھک گئی، کیونکہ پہلے روٹی بنائی، چاہ بنائی، تاں کر کے۔ تے ہن عمران کٹن لگ گئے۔ نالے نا شلجم دا سالن بنایا، اوہدا ذائقہ ای چینج ہو گیا، اس واسطے میں نا چٹنی کٹ لئی۔ میں کہیا چلو اللہ کرے میری ڈھوئی دی جیہڑی درد آ نا، اوہ ٹھیک ہو جاوے، کیونکہ نا نہ تاں میرے کول بیٹھ ہوندا، نالے نا ساڈے جیہڑے مالک مکان آ، اوہناں آنٹی نے اپنے شوہر دا نا ختم دوایا، فوت ہوئے آ، تے ہن چاول دے کے گئے ختم دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیگم جیہڑی چیز آ بنان لگی نا، ایہہ جیہڑی میری امی ہے نا، ایہہ سانوں کھلاندی ہوندی سی تے بڑے مزے دا۔ شوہر دی میرے۔ ہاں، میرے شوہر دی پسندیدہ چیز ہے۔ یعنی کہ میں ایہدا شوہر ہاں۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، میرے شوہر دی فرمائش تے بنا رہی۔ ہاں، ایہنوں میں کہیا اج بنا یار، امی بناندی ہوندی سی ایداں دی، تے ایہہ وی بنا رہی ہن۔ لو جی، الحمدللہ ساڈی، میری فیورٹ ڈش جیہڑی اوہ تیار ہو گئی۔ میں بنائی وی پہلی واری ہے۔ ہاں، بنائی وی ایہنے پہلی واری ہے۔ بس امی دے ہتھ سڑ جاندے، ہن نظر گھٹ آؤندا، اس واسطے فیر میں بیگم نوں کہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدے نال کھلارا سمیٹی جاؤ گی جدوں۔ اندر رکھن لگی منجی؟ نہیں۔ ہور؟ منجی دھونی، کیونکہ نا چاہ ڈل گئی سی۔ تے دھیان نال رکھ لئی کر، کم توں آپ ودھانی اے، فیر کہنی میری کمر چ درد آ۔ سرکار جی، میرے کول نہیں چاہ ڈلی ہیگی، امی کولوں ڈلی، امی نوں پتا نہیں لگیا تے۔ کتھے ڈلی؟ ایتھے ڈلی۔ ہاں۔ ہن نا ایہہ چھیتی سک جاؤ۔ ڈر لگ رہیا کتے لسن ہی نہ پٹیا جاوے، ہیں، چوکی کردے کردے لسن ہی نہ خراب کر ہوئیے۔ اس لئی کہہ رہی نا، تاں دھیان نال کریو۔ اوہ آلو سی، ایہنوں ٹک لگ گیا، پٹیا کر۔ چلو، ایہنوں چھڈ دینے آں۔ اتے تھوڑی جیہی مٹی پا دیو نا، تاکہ جڑاں نوں ہوا نہ لگے۔ پھٹ پئے گئے وی۔ او بی بی، تھلے رکھ کے ایتھے پا، ایتھے پانی، ایتھے پا۔ کدھر پائی جا رہی اے؟ اتوں چھڑک رہی اے جیویں جھاڑو دینا ہوندا۔ اک امی تیری منجی بہت چھیتی ڈھلی ہو جاندی اے، ہیں؟ ہولی بہت اے، نالے وزن ہی نہیں ہیگا۔ آہ ویکھ کنی ڈھلی ہوئی پئی، آہ ویکھ کنی ڈاہنی اچی ماں آئی۔ ماں دی منجی ڈاہنی ٹٹ گئی۔ ایہہ ڈاہنی ٹٹ گئی امی۔ ہن بے عزتی ہونی اے۔ چارپائی میں اندر رکھ دینی، کیونکہ تریل پین لگ جانی شام ہنیرے ہوئے مغرب دے بعد۔ تے اج دا ساڈا ایہی ولاگ سی۔ امید کردی میرے بھین بھرا نوں بہت زیادہ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔